منہ جوان رو کے کہنے لگا کملی والی آؤ میں اپنے ماپیاں دی کلی اولاد آؤں جدو میں گھروں ٹرے آؤں میری ماں نے سینے لا لیا اماں کہنے لگی میں پتر آؤں میں نو وڈیری نو چھڑ کے نہ جاویں ماما تو پتران دیاں جدائیاں دیوں سیاں جان دیاں اماں کہنے لگی وہ ماں مر جائے گی پتران میں نو چھڑ کے نہ جاویں عرض کی دی کملی والی آؤں میرے وڈیرے باپ نے سینے لا لیا ابو کہنے لگا پتر آؤں پتر جوان ہونا ماں پیاں دیاں صدرہ جوان ہو جان دیاں پترہ میں وڈیرہ باپا مر گیا کون سنبھالے گا پترہ میں نو چھڑ کے نہ جاویں عرض کی تھی کملی والیا میری اماں بھی روندی رہ گئی میرا باپ بھی وڈیرہ روندہ رہ گیا میں گھروں نکلی آؤ او وڈیرے دروازے جی کھلو کہ میری کنڈ ویخ دے رہے عرض کی تھی کملی والیا جلدی ارادی ہو جاؤ میں ماں پہ روندے چھڑی آیا ہوں میرے نبی دیاں کا جیت رویا ہو گئے فرمایا آؤنا والیا کدھر آیا ہے کہنے لگا کملی والیا تینوں راضی کر کے رب راضی کرنے آیا میرے آقا نے فرمایا واپس چلا جاؤ جدے ماں پہ روندیوں انہوں دیتے محمد راضی نہیں ہوتا اج میرا دل کردہ میں تو انہوں ماں تے باپ دوں دی سانجی خصوصاً باپ دی عظمت عرض کرا تو ہاڑے فیصلہ بات سٹی دے اندر کسی کل 10 مرلے دا پلاٹ ہوئے لاہور کسی کل ڈی ایچ 10 مرلے دا پلاٹ ہوئے نا تو پنڈ لوگ پتہ کی کہندے ایک بندہ بڑا امیر ہے اد کل کروڑا روپیہ کیوں اد کل فلان سوسائٹی دے اندر 10 مرلے دا پلاٹ ہے ادھا مطلب ہے اچھی جگہ 10 مرلے دا پلاٹ ہوئے تے بندہ امیر ہوندہ لوگ ناز کر دینے تیری تے میری امی کنی کو امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے زمین تے آسمان سارے کٹھے کر لیے تے جنت دے 1 انچ ٹکڑے دے برابر نہیں ہو سکتے تے مائی کی نہیں امیر ہے جدے قدمہ تھلے ساری جنت ہے بھائی ساری جنت الجنت تحت اقدام الامہات جنت ماما دے قدمہ تھلے ایٹی امیر مائی کے دے قدمہ تھلے جنت ہے تے روٹیاں ساری زندگی ساڑھے ابو دیاں پکاوے کپڑے ساڑھے ابو دے دھوے کپڑے ساڑھے ابو دے استری کرے قدم ساڑھے ابو دے دباوے میں نے سچی دس ایڈی امیر مائی جڑے بابے دیاں نوکریاں کر دیوں بابے دی کنی کشان ہوئے اور جی دیاں ماں میں نوکریاں کرے الف لامین دی الف دی چوٹی تو لے کے بناس دی سین دے گھیرے تک سارا قرآن پڑھ کے بیکھو اللہ نے قرآن جو ماں دیاں شانہ پہ بڑیاں بیان کی دیاں پر پورے قرآن جو رب نے کدھرے ماں دی قسم نہیں اٹھائی پر جدو آئی نا بابے دی واری اچھا بولو سبحان اللہ اللہ نے رجا فرمایا اللہ اقسم بہا ذل بلد وانا تغل بہا ذل بلد پروردگار رجا فرمایا کملی والا تیرے شہر مقدس دی قسم ہے اس آواز ایک شہر دیا کلیاں نے تیریاں تلیاں نو چملے آئے فرمایا وَأَنْتَ حِلٌّ بِهَذَا الْبَلَدِ وَوَالِدٍ وَمَا بَلَدَ پروردگار نے فرمایا میں نے قسم باپ دی عرض کی تھی اللہ تیرا دے باپ ہی کوئی نہیں قسمہ کی دے باپ دیا پیا جو کنا ہے اللہ فرمایا لم یلد ولم یولد فرمایا میرا دے باپ کوئی نہیں میں تیرے باپ دی قسم چکے دسنا چاہنا ہوں اس ابو دا حیا کری دا رب بھی حیا کردہ سب باپ دا حیا کریے دا رب حیا کر دے یار سارا جگ تے رب دی قسم چکے تے رب باپ دی قسم چکے اللہ دسنا چاہتا ہے ابو دا حیا کریے دا رب بھی حیا کر دے میری ملت نوجوانوں باپ بڑی عظمت والی شخصیت ہے قرآن چ رب قسم چاہ رہا باپ دی عظمت کچھ نہیں ہوئے تے کسی اس پتر کو پوچھ جدا باپ ٹر گئے جا یتیم کلو پوچھا بھوکی ہوندہ ہے بچہ باپ دی انگلی پکڑ کے نا تے بازار جو گزر جائے تے بچے نو انج لگ دا جوے سارے بازار دے کھلونے میرے نے کیونکہ میرا ابو میرے نال ہے ابو نال ہوئے تے انج دل کر دا کہ جو میں سارا زمانہ ہی میرا ہے جو میں سارے بازار دے کھلونے ہی میرے نے ابو ٹر جائے نا
پھر جھڑکا بھی کھا کے چپ کر جاندے نے یتیم جھڑک کھا کے بھی چپ کر جاندے وہ بچے نو کوئی جھڑک مارے تے بچہ پہلا جملہ کہندا میں اپنے ابو نو دساں گا تے جدا باپ ہی نہ ہوئے وہ تے جھڑک کھا کے یہ بھی نہیں کہندا ابو نو دساں گا چپ باپ ہی چلا جائے عارف گڑھی رحمت اللہ علیہ فرما دے لیں ماں مرے تے ماں پہ مکی دے پیر مرنے بیڑا بیلا محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے تے محمد بخشاؤ اے مک جاندہ جے میں لاؤ ایک دن ابو جاؤ نے میرے نبی دے متھے تے پتھر مارے آؤ نبی کریم دا خون نکلی آؤ کملی والے روندیاں کعبے دے اندر آگئے سارا دل کملی والے کعبے والے تھے روندے آئے رہے نالے اردہ کر دے رہے کعبے والے آؤ دکھ مامانو سنائی دینے دکھ پیوانو سنائی دینے کنوں سناوا میری ماں بھی کوئی نہیں میرا باپ بھی کوئی نہیں سارا دل کملی والے کعبے روندے رہے ادھر شام دا ویلا چاچا میرا حمزہ شکار کر کے گھرے آئے نوکرانی کھانا رکھ دی رونے لگے پئی فرما دے رونی کیوں ہے نوکرانی دیا چیخہ نکل گئی آؤ کہن لگی آج کعبے کلو گزری سا محمد کلیاں بیٹھ کے پیا روندہ سی چاچے نے پوچھا کیوں روندہ ہے کہن لگی سنے ابو جاؤ نے مارے آئے چاچے دا خون کھولے آؤ جا کے ابو جاؤ دے سرے جکا ماؤں نماری او دا سر پاڑ کے کعبے دی اندر آگئے کملی والے نو پھڑ کے سینے دے نہ لالے آؤ کہن لگے سونے چپ کر جاؤ میں تیرا بدلہ لے آیا ہوں رابی لکھ دا میرے نبی چاچے دے بازو چھڑا دیتے فرمایا چھڑ دے میرا کوئی چاچا نہیں آج میرا کوئی پاپا نہیں آج کدے ماں زندائیوں دی میں اپنی ماں دی گودی چھرو لے داؤ آج کدے باپ زندائیوں داؤ لوکی یتیم سمجھ کے نہ مار دے پر آج ماں بھی کوئی نہیں آج میرا باپ بھی کوئی نہیں باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ بھائی باپ مرے کہ محمد بخشاؤ کہ مک جاندہ جے میں لاؤ مالی ربے اونا داوالی بھائی جنہ بغاوان دے مر جان مالی پھر ربے اونا جڑا تیرے ویڑے دا باغ تیری ماں نے لگایا نا اس باغ دا مالی تیرا باپ ہے مالی ٹر جانتے باغ اجڑ جاندے باپ ٹر جاتے انج لگ دا جی ویڑا ہی اجڑ گیا میلہ ہی اجڑ گیا باپ ٹر جاتے انج لگ دا جی باپ دا سایہ نہیں گیا آسمان تو علاوہ سر دے سایہ کوئی بچے ہی نہیں لیکن اللہ دے نوجوانوں میں ہمیشہ جملہ بولنا ماں تے باپ دی قدر ویکھنی ہوئے نا تے اپنے پنڈ عید والے دن اپنے چاکے جو ویکھو جدو سارا زمانہ نمے کپڑے پا کے عید منادا ہوئے گا
پر جنہ دے ماپے ٹر گئے نا انہیں عید دی نماز پڑھ کے گھر نہیں جانا، وہ قبرستان جاندے نے۔ لوگ عید منا دے ہوندے نے تے قبرستان کوئی ماں دی قبر تے بیٹھ کے روندا ہے تو کوئی باپ دی قبر تے بیٹھ کے روندا ہے۔ وہ جڑے عید والے دن قبرستان روندے ہوندے نے انہوں نے پوچھ ماں کی ہوندی ہے تے باپ کی ہوندا ہے۔ ماپے ٹر جانتے عید بھی عید نہیں لگ دی۔ لوگاں نو قبرستان چو رات نو ڈر لگ دے، پر امی تے ابو قبرستان ٹر جان پھر ڈر بھی نہیں لگ دا۔ دل کرتا میں رات نو بھی جا کے قبرستان اپنی ماں دے پہلو چ لیٹ جاؤں۔ میرے ایک دوست نے ڈاکٹر صاحب میں کہندے نے اسی صاحب ماں پہ حیات سن تو انہوں نے کہندہ ہوتا سا دعا کرو مصیبت آ گئی ہے اللہ تعالیٰ خیر کرے تسی دعا کرو، دعا کر دے سن ٹال جاندی سی۔ کہندے نے ہن بھی اسی صاحب دنیا تو ٹر گئے نے پر جدو کدے مصیبت آ جائے نا تو میں قبرستان جا کے امی تے ابو دی قبر دے درمیان لیٹ جانا، تو لیٹ کے کہنا مصیبت آ گئی ہے دعا کرو۔ کہتا ایسا میرا یقین پختہ ہے جب میں کہہ کے گھر نہیں آؤں تو میری مصیبت دور ہو جاندی ہے۔ ماں پہ دنیا تے رہن تے اولاد لی پھر بھی رحمت نے، ماں پہ دنیا تو ٹر جانتے اولاد لی پھر بھی رحمت نے۔ میری ملت نوجوانوں کونین دے والی صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا، حدیث پاک دا مفہوم فرمایا جڑا میرا غلام صبح اٹھ کے ایک واری خوش ہو کے اپنے باپ دا چہرہ ویکھے، یہ نہیں فرمایا کہ ابو دے قدم دباوے، ابو نو سلام کہے، ابو دی جیب وچ روز دا خرچہ ڈالے، ایک گل بعد دیاں نے، بس اتنا فرمایا کہ جڑا نوجوان صبح اٹھ کے ابو دا چہرہ ویکھے تے مسکرا دے وے۔ اس نوجوان دی گل نہیں ہو رہی جڑا ابو نو سارے زمانے چ اپنا سب تو بڑا دشمن سمجھدا کہ ابے نال بڑا تے میرا دشمن ہی کوئی نہیں، کیونکہ ابو سمجھا دے نا۔ او دی بھی گل نہیں ہو رہی جڑا باپ نو ویکھ کے متھے تیوڑی تے وٹ پا لیندا ہے۔ وہ بھی گل نہیں ہو رہا جڑے ادھے رات ویلے گھر آوے تے ابو پوچھے کتھوں آیا ہے تے گھوری پا کے جو غصے نال ابو ول ویکھے کہ اگلی رات باپ پوچھے ہی نہ کتھوں آیا ہے۔ اس گھر کو آگ لگی گھر کے چراغ سے۔ گل دی ہو رہی ہے کہ جڑا باپ دا اتنا کو فرما بردار ہے کہ ابو سامنے آ جانتے ابو دا چہرہ ویکھے انہوں انی خوشی ہوئے کہ مسکرا دے ہوئے۔ میرے آقا علیہ السلام نے فرمایا ایسے نوجوان دے نام اعمال چ رب ایک قبول حاجت دو عمریاں دا ثواب لکھ دے دا ہے۔ تسی بولے ہی نہیں سبحان اللہ۔ آج میری تقریر تے سبحان اللہ انہیں کہنی ہے جڑا امی نو امی جی کہندا ہے تے ابو نو ابو جی کہندا ہے۔ ہونے ہی وانڈ ہو جانی ہے، اچھا بولو بلا سبحان اللہ۔ ماں تے باپ نال سلوک او تحریر تے کہانی ہے جڑی لکھنی تے تو ہے پر پڑھ کے تیری اولاد نے تیرے سنانی ہے، اے او کہانی ہے، اے مرضی تیری ہے تو کی لکھنا، اے او سٹوری تے او کہانی ہے لکھنی تو ہے پر سنانی تیری اولاد نے بیتے۔ ککر دے بوٹے نو کدے انگور نہیں لگے، جوں بیج کے گندم نہیں اگدے، جو بیجنا ہے وہی بڑھنا ہے۔ جیڑا سلوک تو اپنے ماپے نال کرنا ہے کل تیری اولاد نے تیرے نال اوہی سلوک کرنا ہے۔ یہ مرضی تیری ہے جی میں دی مرضی کہانی لکھ لے، قلم تیرے ہاتھ ہے۔ گرامی قدر حضرات کونین دے والی نے فرمایا رب قبول حاجت دو عمریں دا ثواب عطا کر دے۔ اس سال لکھاں حاجی گئے لکھاں کر کے آمن گئے، اللہ سارے دے نصیب اچ کرے۔ جیڑے حاجی صاحب حج کر کے امن انہوں نے پوچھا جے حاجی صاحب کوئی سرٹیفکیٹ کوئی گارنٹی کوئی سند سعودی عرب والے دیتی ہوئے کہ حاجی صاحب بڑی گرمی چ حج کر کے چلے ہو، گرمیاں چوتھے کئی حاجی فوت ہو جاندے نے تے حاجی صاحب تہاڈا بڑی محنت لکھاں روپے تو سا خرچ کیتے گرمی چ حج کر کے چلے ہو، تہاڈا سرٹیفکیٹ ہے تہاڈا حج قبول ہو گیا ہے۔ تے آکھو حاجی صاحب وہ سرٹیفکیٹ تے وکھاؤ، حاجی صاحب کہیں گے کوئی سرٹیفکیٹ نہیں کوئی سند نہیں کوئی گارنٹی نہیں، حج ہورے قبول کے نہیں، یہ تے رب نو پتہ ہے، یہ دا مطلب ہے کعبے گیا حج کراں میں قبول کے نہیں، یہ تیرے مالک نو پتہ ہے۔ پر میرے نبی نے فرمایا آجا محمد کو گارنٹی لے لے، فرمایا سویرے اٹھ کے ابو دا چہرہ ویکھ کے بس مسکرا دے ویں رب تینوں قبول حج دا ثواب عطا کر دے۔ ادھروں آواز ہے یا رسول اللہ جیڑا روز ابو نو دو واری ویکھے، میرے نبی فرما دو حجاں دا ثواب۔
ادھروں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 3 واری ویکھے میرے آقا فرماتے ہیں حجاں دا ثواب 12واں آواز ہے یا رسول اللہ جڑا روز ابو نو 4 واری ویکھے میرے آقا فرمایا کیڑی 3 تے 4 دی گنتی جو پہ گئے ہو میرے رب دے گھر کوئی گھاٹا ہے فرما روز ابو نو 100 واری ویکھیا کر رب 100 حج دے ثواب عطا کرے گا تیرا کعبہ قبلہ حج تیرے بیڑے دے اندر ہے تو کر کے ویکھتے صحیح سویرے اٹھ کے اپنی ماں دے قدم تے اپنے باپ دے ہاتھ چوم میں ممبر رسول تے بیٹھ کے دعویٰ کر رہے ہیں جا اس دن زمانے چ تیری کانڈ کوئی نہ لا سکے گا جب تو چاہنا تیری زمانے چ کانڈ نہ لگے سویرے اٹھ کے ماں دے قدم تے اپنے باپ دے ہتھاں دا بوسہ لے لیا کر میری ملت دے نوجوانوں اتنا بڑا اجتماع ہے ہزارہ لوگ بیٹھے ہو پڑھے لکھے نوجوان بیٹھے ہو کیا تو ہاڑے جو ایک نوجوان بھی ایسا ہے جڑا اٹھ کے میں نے کہے آسی صاحب میری جیب ہے ایک کاغذ ہے تو اس کاغذ تے لکھیا کہ تیرا رب تیرے تے راضی ہے کوئی ہے گارنٹی کسی نے پتا کہ رب میرے تے کتنا راضی کو پیمانہ کوئی کسوٹی نہیں کہ جدے تے ناپ کے تول کے گن کے دسیے کہ رب کنا کو راضی ہے پر میرے نبی نے ایک پیمانہ عطا کیتا یہ چیک کرنو دل کرے رب راضی ہے کہ نہیں میرے نبی نے فرمایا امام بخاری رحمت اللہ علیہ نے اپنی کتاب الادب المفرد دے اندر جڑی احادیث لکھیاں انہاں چو ایک دم مفہوم عرض کر رہے ہیں کونین دیوالی نے فرمایا رضا الرب فی رضا الوالد میرے نبی نے فرمایا جو تیرا سویرے اٹھ کے دل کرے کہ ویکھاں رب راضی ہے کہ ناراض ہے فرمایا سویرے اٹھ کے اپنے ابو دا چہرہ ویکھ جے ابو راضی ہے تو سمجھی تیرا خدا تیرے تے راضی ہے جے ابو ناراض ہے تو سمجھی خدا ناراض ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ دی رضا وچ خدا دی رضا ہے باپ دی ناراضگی وچ خدا دی ناراضگی ہے میری ملت دے نوجوانوں ماں دی بڑی شانہ نے ماں بڑی عظمت والی شخصیت ہے پر باپ نو اللہ نے کیسی شانہ عطا کی دیا کیا عظمت والا باپ ہے بندہ اپنے نام دے نال اپنے ابو دا نام لکھے نا تے ملک صاحب وہ ناز کر دے کہ میرے ابو دا نام میرے نام نہ لکھے بندے دا قد اونچا ہو جاندا ہے او ماں دا نام تے لوگ چھپاندے نے دسی دے نہیں ماں دا کی نام پر جدو ابے دی واری آئے نا کہ اپنے نام نال اپنے باپ دا نام لکھ کے انسان فخر محسوس کر دے کہ میں اس عظمت والے باپ دا بیٹا ہوں باپ ایڈی عظمت والی شخصیت ہے اج نوجوان جوان ہو کے کہتے ہیں ابو جی تو سا میرے لئے کیتا کیے ہے وہ نوجوانہ جڑے باپ نے تیرے پیچھے جوانی قربان کر چھڑی اوہ سعودی عرب دی گرمی چ جڑا 14ویں 15ویں منزل تے بابا دہاڑی لگاندے نا اس واسطے لگاندے کہ پاکستان جڑا میرا پتر میٹرک دے پیپر داری دے رہے ہیں نا وہ اے سی والے ٹھنڈے کمرے کے بیٹھ کے پڑے میرے پتر نو کدھر گرمی نہ لگے تے پتر جوان ہو کے پوچھتا ابو جی تو سا میرے لئے کیتا کیے باپ نو پھر ہارٹ اٹیک ہو جاندہ کہ وہ چلیا تیرے پیچھے میں جوانی پردیساں جو گزار چھڑی تے تو پوچھنا میں کیتا کیے میں تینوں پوچھ کے دساں رسول کریم علیہ السلام دی بارگاہ اقدس سے جو ایک نوجوان ملک شام بیٹھا تھی انہوں آواز آئی کہ مدینے کا نبی آیا سنے جدتے راضی ہو جائے رب راضی ہو جاتا ہے انہوں خیال آیا نماز روز حج زکاة نہ راضی کراتے ہو رہے رب راضی نہ ہوئے تے چل مدینہ دا ماہی راضی کر گئے نوجوان ٹریا مدینہ طیبہ والے آ رہے آؤ نالے مدینے والے ہوں دا نالے کے اندر ربا اینی زندگی دے دے ایک باری تیرا ماہی ویخیاں کہندہ یا اللہ ایک بار میں نو اپنے یار دا مدینہ وکھا دے دوڑ دا مدینے والی آریا دوڑ کے پیرائیں جی چھالے پہ آگئے نوجوانوں جڑے بلے مدینے دیاں دیواراں نظری آئیاں آکے دیواراں چمدائے نکے بچیاں نو سینے لگا کے روندائے ٹوڑیا مسجد نبی دے دروازے دی اندر آیا چوکھڑ پکڑ کے کہنے لگا السلام علیکہ یا محمد میرے آقا نے انہوں قریب بلا لیا قریب آکے کہنے لگا جلدی کرو منو محمد نال ملا دیو میرے آقا نے فرمایا میری ماں نے میرا نام محمد رکھے ہیں او دیاں چیخہ نکل گئی کہنے لگا
लगा कमली वालिया बड़ी दूर आया तेनों राजी करके रब राजी करने आया जल्दी कर मेरे ते राजी हो जा समा दा एतबार कोई नहीं मेरे आका ने फरमाया नौजवाना थोड़ी देर आराम कर ले कहने लगा जी ना ना मैं जल्दी वापस जाना मेरे ते जल्दी राजी हो जाया जे नबी करीम ने कलमा पढ़ो के मुसलमान कीता अपनी नबूवती निगाह नाल ओदे घर विच बैठे आओ फरमाया नौजवाना जदों घरों टुरिया है दस तेरे घर दा की हाल सी अज महीने दे बाद गर्दी आउदी आई नौजवान रो के कहने लगा कमली वालिया मैं अपने मापियां दी कली औलाद आऊं जदों मैं घरों टुरिया मेरी मां ने सीने ला लिया अम्मा कहने लगी मैं पुत्रा मैनू वडेरे नू छड़ के ना जावी मावा तू पुत्रा दियां जुदाइयां नहीं सहियां जांदियां अम्मा कहने लगी वे मां मर जाएगी पुत्रा मैनू छड़ के ना जावी अर्ज की कमली वालिया मेरे वडेरे बाप ने सीने ला लिया अबू कहने लगा पुत्रा पुत्र जवान होना मापिया दियां सदरां जवान हो जांदियां ने पुत्रा मैं वडेरा बाप मर गया कौन संभालेगा पुत्रा मैनू छड़ के ना जावी अर्ज की कमली वालिया मेरी अम्मा भी रोंदी रह गई मेरा बाप भी वडेरा रोंदा रह गया मैं घरों निकली आओ ओ वडेरे दरवाजे च खलो के मेरी कंड वेखदे रहे अर्ज की कमली वालिया जल्दी राजी हो जाओ मैं मापे रोंदे छड़ी आया मेरे नबी दियां कजी अथरू हो गए फरमाया आना वालिया किधर आया है कहने लगा कमली वालिया तेनू राजी करके रब राजी करने आया मेरे आका ने फरमाया वापस चला जाओ जिदे मापे रोंदे होन ओदे ते मुहम्मद राजी नहीं होंदा कहने लगा कमली वालिया किवें राजी होवेगा फरमाया नौजवाना वापस चला जाओ जेड़े वडेरियां नू रोंदियां छड्ड आए हैं उन्हां नू घर विच ही राजी कर ले मदीने ना भी आवे मैं राजी राजी पता लगे घर च मापे राजी ने ते समझ मदीने खुदा ते ओदा रसूल भी तेरे ते राजी है फिरदा 70 चक दी गली च होवे ते मापे राजी होण समझी मदीने कमली वाला राजी है ते अरशां ते खुदा राजी है ते फिरदा मदीने दी गली च होवे ते घर मापे रोंदे होण समझ ली ना मदीने वाला राजी ते ना तेरे ते अरशां वाला राजी है जे कमली वाला ते ओदा रब राजी करना ही ते इंज कर फिर अपने वेड़े च अपनी मां ते अपने बाप नू राजी रख अज जेड़े यूनिवर्सिटीज दे नौजवान पढ़े लिखे ना वो आके सवाल करते हैं कि हजरत तुसी खतीब लोग जी जी मैं पढ़ के जाऊंगा जी अजय तो मैं शुरू होया अजय तो पैना मेरा लंबा भाई थोड़े नाल नहीं नहीं मैं थोड़ी जान जल्दी छड़ देवांगा बंदे फिर भी मथे लगना होता है मैं बस जल्दी जल्दी मेरा पैगाम मोहब्बत जहां तक पहुंचे मेरा दिल के बस अंदाज़े बयां गर्चे बहुत शौक नहीं मेरा शायद कि तेरे दिल में उतर जाए मेरी बात एक भी सुधर गया समझो सारी माफल कबूल हो गिरामी कदर नौजवान पूछते ने तुसी मापियां दे ते बड़े हुकूक बयान कर दो ते औलाद दा कोई हक नहीं अज नौजवान कहते हैं मेरे अबू मैनू दोस्तां च मेरे क्लास फैलोज झिड़क मार देंदे ने ते मेरे वास्ते की हुक्म है क्या तो माँ बाप नू झिड़का मारन दा हुक्म दे दिए कि भाई तुसी भी झिड़का मार लिया करो कुरान ते कहंदा वला तनहरहुमा खबरदार इन्हां नू झिड़क ना मारी उच्चा ना बोली बोलना किवें में अल्लाह ने कुरान च बोलन दा भी अंदाज दस्या फरमाया वकुल लहुमा कौलन करीमा फरमाया करीम बोलिया कर हुण तुसी पूछोगे आसी साहब करीम की हुंदा है पढ़ा कुरान तुसी नहीं बोले नहीं तो पढ़ मैं देना सी खौरे लंगर है कि नहीं लंगर है जी लंगर है जी बड़ा वसी है जी माशाल्लाह सच्ची दस्यो हुण सुभान अल्लाह बंदी कि थोड़ा लंगर घरों भी खा के आया करो है बंदा सुभान अल्लाह कह जो हो जाता है तो
تو جدی امی نے دس کے بھیجے کہ تو تے پلے کملی والے دے لنگر تے سننی ماں دا پتر بولے سبحان اللہ. ہاتھ چکو میں نے پتہ لگے میں جوندے جاگنے چو بیٹھا. آج فرشتے جھک جھک کے 70 چک وال بیکھن کتھے نبی دا ملاد پہ ہوندا ہے کتھے سننی سبحان اللہ پہ آخدے نے. اپنی باری آئی اللہ نے قرآن فرمایا ایھا الانسان ما غرک بربک الکریم. اپنی باری آئی اللہ نے فرمایا بربک الکریم. اپنے یادی باری آئی فرمایا انہو لقول رسول کریم. جدوں قرآن دیواری آئی فرمایا انہو لقرآن کریم. جدوں ماپیاں دیواری آئی فرمایا وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم. فرمایا جی میں تے میرا ماہی تیرے واسطے کریم نا انج ماپیاں لی تو کریم ہو جا. کریم بن جائے نا واسطے کریم لہجے نال بولیا کر. نوجوان آ گیا میرے نبی دی بار گئے. توجہ ہے سارے دی. ان میرے کانے چا بار بار کہہ رہے کہ واقعہ کربلا بھی ضرور سنا جب میں تو کربلا چھڑ کے آؤں گا انشاءاللہ. ایک نوجوان آیا کملی والے کو کہنے لگا یا رسول اللہ میں تہاڈی عدالت وچ ایک مقدمہ پیش کرنا آیا تو میرا مقدمہ سنو تے فیصلہ کرو. میں شکایت کرنی. حضور نے فرمایا جی بیٹا سناؤ. وہ نوجوان کہنے لگا یار اپنے ابو دی شکایت کرنی. ابو دی شکایت نبیاں دے امام دی بارگاہ میرے نبی اس طرح کر کے ویکھیا کہ میں تے آپ انہاں نو ماں تے باپ دی عظمت سکھان آیا تے میری عدالت ہی باپ دا مقدمہ پیش کرنا آ گئے. بہرحال ان اللہ یامر بالعدل والاحسان. اللہ عدل تے احسان دا حکم دیندا نا. میرے نبی فرمایا بیٹا بولو کی شکایت. انہیں عرض کی تھی یا رسول اللہ میں جوان ہو گیا شادی شدہ بال بچے والا. میں جڑی کمائی کر کے آنا نا تو میرا باپ وہ جو کچھ پیسے رکھ لیندہ ہے تو میرے ابو نو سمجھاؤ کہ میں اپنی اولاد پالا کہ ماں پہ پالا. وہی شکایت جڑی آج 1500 سال بعد بھی آج نوجوانن ہوئے کہ میں ابو نو کمائی کیوں دے گا. نوجوان نے عرض کی تھی کہ میرے ابو نو سمجھاؤ. حضور نے فرمایا کہ کوئی اس نوجوان دے ابو نو جاندا ہے. ایک صحابی اٹھ کے کھلو گے. عرض کی تھی یا رسول اللہ مدینہ تو دور انہاں دا گاؤں ہے تے ابو نو میں جاننا بڑے وڈیرے جے بابا جی نے. حضور نے فرمایا بلا کے لے آؤ. اور نوجوان صحابی گئے تو انہاں دے گاؤں وچ جا کے دروازہ کھٹکایا نا تے ایک وڈیرا جا بابا لاٹھی ٹیک دا کمر جھکی پسینہ پہ وگے. بابے دروازہ کھلیا تے آکھیا جی آن والے تسی کون ہو. صحابی رسول نے فرمایا میں حضور دا صحابی مدینے تو آیا تے بابا جی تو انہوں کملی والے مدینے پہ بلان دینے. او جھنگ روڈ والے ہو فیصل آباد والے ہو آج کسے دا عمرے دا ٹکٹ نکلے تے کدے غور کیتا جو محفل چو بندہ روندہ ہے. لوگوں نے گلے لگ کے رو کے کہندہ لوگوں میں کڈا خوش بختہ میں نے کملی والے بلائے. 1500 سال بعد جی دے عمرے دا ٹکٹ نکلے انہوں تے کملی والے بلائے. تے او دے شوق دا اے عالم ہے. میں نے 10 جی دا دروازہ کھڑکا کہ کسی آکھیا ہوئے گا چال تینوں مدینے کملی والے پہ بلاندے نے. او دے شوق دا کی حال ہویا ہوتے گا. آکھیا میں نے کملی والے بلا رہے. سیال کوٹی پنجابی زبان چ کواں تے بابا پاؤندے پیری مدینے والی ٹر پیا. نالے لاٹھی ٹیک دا مدینے والا آوے تے نالے آکھے لوگو جنہوں خدا عرشاں تے بلا کے ملدا جے انہیں میں نو بلایا جے. بابا کہ میں بختاں تے ناز کرنا میں نو کملی والے بلایا. سید عالم صلی اللہ علیہ وسلم دے مدینے بچ آیا تے بابا نالے گلیاں چ پھرے. اساں دیکھے سجناں دے گلیاں محلے ولی غوث بیٹھے نراواں نو ملے. عرش والے جھک جھک بھی ویکھن اور تھلے. اساں ویکھے سجناں دے گلیاں محلے. پیادہ ہے دیس بس بلے بلے. اساں ویکھے سجناں دے گلیاں محلے. میری ملت دے نوجوانوں بابا جدو حضور دے مسجد نبی دے وچ دروازے چاہیا تے کہنے لگا السلام علیکہ یا رسول اللہ. رسول کریم نے بابا جی نو قریب بلایا. بابا آکے نا تے ڈھائی مار کے رو پیا. کہنے لگا انہاں راواں تو صدقے جدو تیرا پیغام گیا مہیا تے ہاتھ جوڑ کے کہندہ تیرا غلام حاضر ہے سونے حکم فرمو. نبی
کریم علیہ السلام نے اس نوجوان والے اشارہ کر کے فرمایا بابا یہ نوجوان کون ہے؟ ذرا دل تے ہاتھ رکھ کے میری گل سنیں. بابے نے جب اس نوجوان والے ویکھیا تے کہنے لگا کملی والے یہ میری جان ہے, میری جان ہے. سرکار نے فرمایا پھر جڑی تیری جان ہے نا, یعنی آج تیری شکایت محمد دی بارگاہ چ لگائی. بابا انج رویا جی میں تسبیح ٹوٹ جائے تے تسبیح دے دانے گرتے نا, انج بابے دے آنسو گر پہ. بابا رو پہ آتے میرے نبی بھی رو پہ. اچانک جبریل آگے تے عرض کی تھی یا رسول اللہ بابے دا مقدمہ بعد اچھ سنے ہو تے فیصلہ بعد اچھ کرے ہو. اللہ فرماتا کہ بابے نو جدو گھر وچ توڑا پیغام گیا تے مدینے وال ٹریا نا, تے مدینے آؤں تک انہیں اپنے دل وچ کوئی عربی دے شیر اپنے پتر دے دکھے چ پڑے نے. اس بابے نو کہو کہ اس شیر سنا. امام بہقی رحمت اللہ علیہ فرماندے نے کہ نبی کریم علیہ السلام نے فرمایا بابا سنیا تو اپنے پتر دے دکھڑے تے غم وچ کوئی شیر رکھے نے, اس شیر تے سنا. دکھیے دی گل دکھیے جانے, سکھیے نو کی خبرہ. بابا رو کے کہنے لگا سونیا تو واقعی سچا نبی. فرمایا کیوں؟ کہنے لگا سونیا ہوتے شیر ہے جو میرے کنہ نے بھی نہیں سنے, ہوتے دکھڑے میں دل چی رکھے نے تینوں انہاں دی بھی خبر ہوگی. رسول کریم نے فرمایا بابا وہ شیر سنا. ضلع فیصل آباد والیو جھنگ روڈ والیو ہن بابا میرے نبی نو اپنے پتر دا دکھڑا سنا رہا عربی دے شیرہ میں. اور میں تو انہوں پنجابی تو دا سادہ جا ترجمہ کرا کہ میری تقریر دا نچوڑ سنو تے اپنے اپنے گریبان سے چھاتی پاؤ کہ کدھر ساڑھے بچے بھی اے روحانی مرض تے نہیں ہے. بابا رو کے کہنے لگا کملی والیا جدو میں جوان ہویا شادی ہو گئی, ادھی رات میں لٹ کے رب دی بار کے جردہ کردہ رہا یا اللہ میں نے ایک پتر دے, یا اللہ بڑے پیدا سارا دے دے میرا کوئی وارث دے دے. میاں صاحب فرما دینے آئے سکھ پتران دی ڈاٹی ہوں دی آکھن لوگ سیانے میں بیاں بھی منگے آؤ کر کریں عذر بہانے. کملی والے ادھی رات لے کعبے جا کے عرضہ کردہ رہے آؤ کعبے والے مجھو ایک پتر دے دے. عرض کی تھی سونیا ویلا بھی آگیا اللہ نے منو ایک پتر دے دیتا آؤ. انہوں پہلی بار جدو گودی جی اٹھا لے آؤ پہلی بار دا چہرہ ویکھا کہ میری جان بن گیا آؤ. عرض کی تھی کملی والے آؤ ساری رات دے سرانے بے کے گزار دا رہے آؤ. کملی والے روندہ سی میں روندہ سا, اے حسدہ سی میں حسدہ سا, اپنے لبا جو لکنے نکال کے دے موچ ڈال دا رہے آؤ. عرض کی تھی کملی والے اے ہاں بھی کردہ سی میں سمجھ جاندہ رہے آؤ. عرض کی تھی کملی والے آؤ میں اپنی جان انہوں بنا کے سونے آؤ. اے عرب دیاں پہاڑیاں گوانے سارا دن انہوں قدیاں تے بٹھا کے سیران کراندہ رہے آؤ. عرض کی تھی کملی والے آؤ انہیں کدے بیمارے ہو جانا انہیں مرن دے خوف نل مجھوندہ ہی مر جاندہ رہے آؤ. عرض کی تھی سونے آؤ او بھی بیلا آگیا دی کمر سیدھی ہوگی میری کمر جھوک گئی, میرے بال کالے ہوگے میرے چھٹے ہوگے, ادھے تے جوانی دی بہارے آگئی میرے تے بڑے پہ دی خزاں آگئی. آجو بیلا آگیا میریاں کمائیاں تے پلن والا میرے نبی نو میریاں شکایتاں پہ کردائے. بابا رو کے کہنے لگا کملی والے دسو میرا پتر کی شکایت لگی آیا. نبی کریم نے فرمایا بابا تیرا پتر کہندہ میرے باپ نو سمجھا دیوں میری کمائی جو حصے نہ مگیا کریں. بابا رو کے کہنے لگا کملی والے آؤ اے میری کمائی کا کے پلن والا آگے دیا کمائیاں جو میرے حصے مکے گئے نے. کہنے لگا کملی والے آؤ جب تسی کا دیو میں کچھ نہیں لوا گیا ہوں, پر کملی والے آؤ میں دی کمائی کی کرنی ہے
نہ سنیا مدینے والے نبی نے فرمایا ہے جدو بیٹیاں تے بہنا پویا جان خالی نہ بھیجے آج عرض کی تھی سونیا بیٹیاں ملنے ہوندیاں نے ایدیاں بہنا منوں ملنے ہوندیاں نے میریاں بہنے دیاں پھوپیاں ملنا دیاں سونیا کمان جوگا نہیں دیا ہاتھ کم دینے سونیا کمر جھک گئی ہے جدو بیٹیاں گھروں ٹر دیاں نے خالی کی میں بیج دیواں سونیا دے کلو پیسے لے کے دیاں بہناں نو دے دینا اپنیاں بہناں نو دے دینا بابا کہنے لگا کملی والی آؤ جب تسی فرما دیو آج تو بعد دے کلو کھج نہیں لواں گیا نبی کریم اپنی جگہ تو اٹھ کے کھڑے ہو گئے اسے نوجوان دے قریب آئے او دے سینے تے میرے نبی نے مکہ مارے آؤ مکہ مار کے فرمایا سن باپ دیے شکایتہ کرنے والے آؤ فرمایا نبی دا فیصلہ سنی جا فرمایا انت و مالو کلی ابھی کا فرمایا جی میں تو اپنے باپ دے تیری کمائی بھی تیرے باپ دی فرمایا آئی محمد دی عدالت اور فیصلہ فرمایا جی میں تو بابے دے تیری کمائی بھی تیرے بابے دی ہے آج نوجوان کے اندر خبرے میں کمائی بہتی کرن لگ پیا اپنے باپ نہ بہتے کما لینا پر جھلیا تینوں پتہ ہی نہیں تو اپنے باپ دے کے پیسے دا بدلہ بھی ادا نہیں کر سکتا پسینے دے کے قطرہ دا بدلہ ادا نہیں کر سکتا اللہ نے ماں تے باپ نو بڑیاں شانہ تے عظمت آتا کی تیاں انہ دے قدمہ دے بوسے لیا کرو ہتھاں دے بوسے لیا کرو صبح اٹھ کے نہ کلو دعا کرایا کرو زمانے چی تیری کنڈ کوئی نہ لا سکے گا یہ دیتے مفصل گفتگو کرم وقت درکارے آؤ آخر تے کہندے نے ایک کو شیر پڑھ دیو پڑھم بھائی میں نے یقین ہے تو اسی اچھی سبحان اللہ بول سکتے ہو تھوڑا ہو رو جبلا میں اکثر پڑھیا کرنا بڑا ناز مقدران میرے آنوں بڑا ناز مقدران میرے آنوں نظر کرم میرے سونے پیر دیے بڑا ناز مقدران میرے آنوں نظر کرم میرے سونے پیر دیے جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹیر دیے پر جے کر کرے منظور سردار رانجا ساری بادشاہی جٹیر دیے جو پیا من بھائی سہاگن وہی ہے جو پیا من بھائی سہاگن وہی ہے کرے منظور نظر کرم جو منظور سردار رانجا پھر ساری بادشاہی جٹہیر دیے جے سائیں قبول فرمان تو یقین کرو پھر انج کہلا کہ ایک بار تو ہو جا سونے دا پھر ساری خدائی تیری ہے اقبال نے انج پیش فرمایا کہ محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں یہ جہاں چیز ہے کیا لوح و قلم تیرے ہیں